الرحمن الرحیم تمام دوست نیڑے دور تو آئے ہوئے اے بندہ ناچید مفیاد رخصار دی طرف السلام علیکم اے حد ممنونہ بھائی اسمیل سچل صاحب دا جنہاں سانو اس موقع سے یاد رکھیا اور ساڑھے بڑے بھائی ساجد سلطان ساجد صاحب انہاں دا بے حد ممنونہ ساڑھے عزت ماں ادب احترام کی جگہ بزرگاں دی جا بجا حاجی حیات بھٹی صاحب کی تشریف لے آئے کہ میرے استاد محترم محمد عمران چمن صاحب عزت ماں انہاں دے کولو اجازت لین گیا بالخصوص حاجی حیات بھٹی صاحب کو اجازت لین گیا تمام شعراء تو ایک حاجی دا کتا کہ اسی قدرہ قابل بخشش دے ودے جگہ فساد کریں دے وڑ شوق دیاں گہرائیاں وچ نویں شہر ایجاد کریں دے اسی قدرہ قابل بخشش دے ودے جگہ فساد کریں دے وڑ شوق دیاں گہرائیاں وچ نویں شہر ایجاد کریں دے بن عاشق دنیا داری دے ویلا پہ برباد کریں دے چھڈ ماں بیمار مشوقاں دی اگاں وانج امداد کریں دے اسی قدرہ قابل بخشش دے وجہ جگر فساد کریں دے وڑ شوق دیاں گہرائیاں وچ نویں شہر ایجاد کریں دے بن عاشق دنیا داری دے ویلا پہ برباد کریں دے چھڈ ماں بیمار مشوقاں دی اگاں وانج امداد کریں دے تیرا کھا کے مسجد تائیں نہ ویندے گھر ہور آباد کریں دے جس در تے فیض دا نا تک نہیں اتھے وانج فریاد کریں دے اور جدہ مشکل بان رخسار کھلوے کول لگ دے لیندے چھوڑ ونجن تیرے بعد خدا کوئی دسدا نہیں تینوں سے یاد کریں دے کہ نہ سنت رسول دی ختم کرو سچے دین تے چلنا سکھو نہ سنت رسول دی ختم کرو سچے دین تے چلنا سکھو اور جیڑا رب دی ذات حلال بنایا اس رزق تے پلنا سکھو تے گمراہی دا راہ اپناونا چھڈ کے پچھا واپس بھلنا سکھو اور پاؤ نہیں من گھڑت کہانیاں وچ رخسار سنبھلنا سکھو سائی دنیا داری دے مطابق دوڑا کہ جنہ بائی تے ہائیں رخسار تو سمدہ او سکھ دیاں ودیاں بائی نہیں جنہ بائی تے ہائیں رخسار تو سمدہ او سکھ دیاں ودیاں بائی نہیں او بے جرتیاں بہو مجبور ہو کے ویلا دھک دیاں ودیاں بائی نہیں تے ہون جوڑ تے رہ کوئی نہیں انجے مک دیاں ودیاں بائی نہیں بھائی ساڑھے عزت ماب محمد ریاض محد صاحب جنہ بائی تے ہائیں رخسار تو سمجھا او سکھ دیاں ودیاں بائی نہیں بے جرتیاں بہو مجبور ہو کے ویلا دھک دیاں ودیاں بائی نہیں تے ہون جوڑ تے رہ کوئی نہیں انہیں مک دیاں ودیاں بائی نہیں او دین دیا دائیں قیمت ہے کائی نہ آج مک دیاں ودیاں بائی نہیں تے سائیں توجہ کے اتے کہیں دے میئر دی بدلی بان کے ہوگی زندگی کیڑنوں لیا اتے کہیں دے میئر دی بدلی بان کے ہوگی زندگی کیڑنوں لیا اور چاچس کا سجن پریتاں دا میتھو پچھیاں میڑنوں لیا تے جیتھے وسیاں بھرم دی ڈھیری نو اسے لگ دے میڑنوں لیا اور جان واد رخسار تو سمجھی وطیوں نہ کھاتا گیڑنوں لیا بولتے چلتے راستہ بات کوئی نہیں خیال ہے ساڑھے بھائی مرتباس میسم صاحب انہاں دی فرمائش سے حکم ہے دوبارہ دوڑا تعمیل ہو سی سائیں توجہ کہ اتے کہیں دے میئر دی بدلی بان کے ہوئی زندگی کیڑنوں لیا اور چاچس کا سجن پریتاں دا میتھو پچھیاں میڑنوں لیا تے دیکھتے وسیاں بھرم دی ڈھیری
امیر دی بھر نہ سکتا تے مکہ مات کوئی بارش جات کھلوے اور کام کملا کر نہ سکتا اگے وسدا ایک رخسار کھوایا دے بات کوئی گھر نہ سکتا تے کچھ کام ہے سجن ضروری دے ہوئی کملیاں کولو بھول رہ گئے اور جیڑی فرق نہ کیتی مستقبل دے ساڈے وچ منصوبے کل رہ گئے تے پورے ہوئے